بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ عزیز ساتھیو، آج دا اے عظیم الشان فقید المثال پروگرام 12ویں سالانہ پیغمبر انقلاب کانفرنس، جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا عمر محمدی صاحب حافظہ اللہ تعالی، ان دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا حافظ محمد احمد یزدانی صاحب، ان واسطے بھی دعا فرماؤ، بیمار نے اللہ اپنی رحمت نال مکمل صحت کاملہ نصیب فرمائے۔ کافی سارے خطابات سماعت کر چکے ہو، فضیلت الشیخ ولی کامل محترم جناب حضرت مولانا عتیق اللہ عمر صاحب حافظہ اللہ تعالی وہ تشریف فرمانے۔ میرے بعد بڑا پیارا جاندار علمی خطاب ہونے والا ہے، چاند ایک باتاں پیار محبت دیاں جو میرے ذمے عنوان لگایا گیا ہے۔ پیارے بھائی عمر صاحب فرما رہے سن کہ نبی علیہ السلام دی زندگی دے جو آخری ایام نے، آقا علیہ السلام دا سفر آخرت اے دے حوالے دے نال انشاءاللہ چاند ایک باتاں تواڈے گوش گزار کراں گا۔ آقا علیہ السلام دا مبارک جسم مدینہ منورہ دے اندر ہے، اور پیارے پیغمبر علیہ السلام دی روح پاک جنت دے پیارے محل دے اندر ہے۔ صحیح البخاری دے اندر روایت موجود ہے، پیارے پیغمبر علیہ السلام نو جناب جبریل جنت دے اندر لے کے گئے، اور ایک بڑا ہی پیارا محل نظر آیا۔ آقا علیہ السلام داخل ہون لگے، جناب جبریل آندے نے سونے محبوبہ اجے تہاڈی دنیا دی زندگی باقی ہے، جدو دنیا دی زندگی گزار لو گے اے جنت دے پیارے محل دے اندر داخل ہو جاؤ گے۔ پتہ اے لگا آقا علیہ السلام وفات دے بعد روح مبارک جنت دے پیارے محل دے اندر ہے، جسم مبارک مدینہ المنورہ دے اندر آقا علیہ السلام دنیا تو جاندیاں گلاں اپنے جان نثاراں نال کردے نظر آ رہے نے،
پیارے پیغمبر علیہ السلام نہیں بلکہ خود رب العالمین اپنے محبوب پیغمبر کولو یہ گلاں کروا رہے نے، پیاریا میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا ہاں، ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو۔ قرآن دے اینا لفظاں نو اج اپنے گلے دا ہار بنا کے لے جانا، لاہوریو قرآن دے اینا لفظاں نو اپنے سر دا تاج بنا کے لے جانا، اور خدا را کلیاں بہ کے سوچنا اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے ہے، پیار محبت دا ثبوت ذرا فراہم کر دے جائے آجے۔ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا حافظ زبیر حیدر صاحب وہ بھی تشریف فرمانے، دیگر علماء کرام دیا محبتاں، اللہ آنا بیٹھنا سننا سنانا قبول فرما لوے۔ اللہ دا قرآن ذرا سماعت فرما لو۔ اللہ ذو الجلال دے محبوب پیغمبر علیہ السلام ویکھ لو اپنے امتیاں نو مخاطب ہو رہے نے، اللہ ذو الجلال دا قرآن اعلان فرما رہے آئے، پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ آقا علیہ السلام فرما رہے ہیں ان صلاتی و نسکی، میری نماز تے میری قربانی، و محیای و مماتی، میری زندگی تے میری موت، للہ رب العالمین، میری نماز بھی اللہ واسطے، میری قربانی بھی اللہ واسطے، میری زندگی تے میری موت بھی اللہ واسطے۔ آقا علیہ السلام دنیا تو جان دیا گلاں کر دے نظر آ رہے نے، اور ویلا او بھی پھر آگے آئے، پیارے پیغمبر علیہ السلام حجۃ الوداع دے موقع تے میدان عرفات دے اندر تشریف فرمانے، آقا علیہ السلام دے جان نثار سامنے نے، اللہ ذو الجلال نے قرآن دی اے سورت دا نزول فرما دیتا ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اے قرآن دی سورت نازل ہو جاندی ہے، اور ایک ویلا او بھی آیا، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ وقت امیر المومنین نے، انہاں نے پیارے عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نو اپنا مشیر خاص مقرر فرما لے آئے، تے بڑے بڑے بزرگ سے آبائی تراؤد کر دینے، امیر المومنین جی 12-13 سالاں دا بچہ عبداللہ اینو اپنا مشیر مقرر فرما لے آجے، آپ بزرگ سے آباوی تے موجود نے، جناب فاروق اعظم سارے انو مسجد اندر جمع فرما لیندے نے، بلا لیندے نے۔ جناب فاروق اعظم کہنے لگے، اے نبی دیو جان سارو، میں قرآن دی ایک سورت تواڈے سامنے پڑھ لگا، میں اے دی ذرا تفسیر تے بیان کر کے بتلا دے وہ، او کیڑی
سورہ مبارک اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. چل بھائی خالد بن ولید دی تفسیر بیان کر. اپنے اپنے علم دے مطابق سارے صحابہ تفسیر بیان کر دے نظر آ رہے نے. آنا لاہوریو سب تو بعد دے اندر واریاں پیارے عبداللہ دیاں آ جاندیاں نے. چل بیٹا عبداللہ ذرا اے دی تفسیر تے بیان کرنا. اللہ والجلال دی قسم لاہوریو پیارے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ جدو سندے نے تے اکھاں برس جاندیاں نے. آندے نے امیر المومنین جی اس سورت دی سب تو وڈی تفسیر وے. یہ سورت آمینہ تے لال علیہ السلام دی موت دا پیغام لے کے آئیے. آقا علیہ السلام دی موت دا سنیہا لے کے آئیے. آقا علیہ السلام تے میدان عرفات دے اندر ہی قرآن دا آخری مقام نازل ہو جاندہ ہے. اللہ ذوالجلال فرماندے نے الیوم اکملت لکم دینکم. اچھی کہہ دیو لگدا ہوں تھک گئے ہو تسی. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. آمینہ دلال علیہ السلام تے قرآن دا آخری مقام نازل ہو جاندہ ہے. میں شارٹ کردہ جامائے جگاں دے پیر علیہ السلام 29 سفر والا دن آگے آئے. آقا علیہ السلام ایک جنازے تو فارغ ہو کے اپنے گھر تشریف لے آئے نے. آقا علیہ السلام امی عائشہ نو کہہ رہے نے اے پیاری عائشہ آج میرے سر نو بڑی درد ہو رہی ہے. حضرت امی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی میرے سر نو بھی بڑی تکلیف ہو رہی ہے. اونا لاہوریو عقیدے دی گل نوٹ کر کے لے جایا جے. جدے سر نو درد ہوئے مشکل کشا ہو سکدا. بولو ہو سکدا. جنوں بخار آ جائے جنوں سر درد ہون لگ پائے او مشکل کشا نہیں جے ہو سکدا ہے. اور میرے تے قائد یزدانی شہید بھی کہہ گیا نے جو حاجت مند خود ہووے جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندہ ہے. اور جنوں مشکلیں خود آمن او نئی مشکل کشا ہوندہ ہے. پیارے پیغمبر علیہ السلام نو بخار ہو گیا ہے. ویلا گزردہ جا رہے ہے ویلا لنگدہ جا رہے ہے. آقا علیہ السلام نو بڑا شدت دا بخار ہو جاندہ ہے. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے اوپر وانے ہو ستاں کمیاں دا پانی ذرا لے کے آؤ تے میرے اوتے بہاؤ نے میرا بخار ذرا کو ہلکا ہو جائے. پاک پیغمبر علیہ السلام دے پروانے پانی لے کے آقا دے جسم مبارک تے بہا رہے نے. آقا علیہ السلام دا بخار ہلکا ہو گیا ہے. آج جڑا ڈاکٹر آج نہیں آندے بخار ہو جاتے آندے نے گھر جا کے اے دے متھے تے اے دی پیشانی تے سر تے پانی دیاں برف دیاں پٹیاں کرو. انہاں نے کتھوں سکھے آئے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ.
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے میرے او پروانےو مینوں مسجد دے اندر لے کے چلو میرا دل مسجد تو بڑا اداس ہو گیا ہے اوے آؤ نا لاہوریو ساڈا حال اے بن گیا ہے ہفتے لنگ جاندے نے مسجد دے اندر داخل ہو کے کدی نہیں نہ ویکھے آئے اسی نے جمعہ پڑھ لے آئے اگلا پڑھ لانگے باقی ویچی نمازاں آ جاندیاں نے رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں بیماری دے ایام دے اندر بھی آقا علیہ السلام نو مسجد دے نال کنیاں محبتاں نے پاک پیغمبر علیہ السلام مسجد نال کنا پیار فرما رہے نے صحابہ نے پکڑیا تے مسجد دے اندر لے کے آ گیا نے آقا علیہ السلام ممبر تے بہ گیا نے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے میرے او پروانے ہو دنیا دے اندر رہندیاں بندے کولو کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے بندے کولو وعدے کاٹے ہو جاندے نے رہندیاں میرے کولو کسے تے زیادتی ہو گئی ہووے اج ویلا جے میرے کولو بدلہ لے لوے قیامت والے دن رب دے دربار وچ میرے کولو بدلہ نہ منگے آجے اللہ ذوالجلال دی قسم او لوگو دعوت فکر دینا چاہنا میں آج پرانے پرا دا حق مار لے آئے تے ویخ لو یہ انسلٹ سمجھ دے میں اپنے پرانل صلح کر لما معذرت کر لما آج پرامانے پہنا دا حق مار لے آئے او یار باپ نے بیٹیاں دے حق بیٹیاں نو دے دیتے نے سالاں دے سال ہو گئے نے ایک دو چینل ناراضگیاں نظر آ رہیاں نے تے معذرت کرنے والے پاسے نہیں آیا کر دے اور نہ دی عظمت دے کے آکے اور رب کولو کنا ڈریا کرتے نے اور یار ایتھے آج ویلا جے کسے تے زیادتی ہو گئی جے اپنے آپنو پاک پیغمبر علیہ السلام احتساب علیہ پیش کرتے نظر آ رہے نے میری تیری تے حیثیتی کوئی نہیں میری تیری تے اوقاتی کوئی نہیں پھر بھی ظلم در ظلم کرنے آئے لیکن معافی والے پاسے نہیں نہ آیا کر دے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ جدو آخری ویلا آگے آئے انہوں نے ایک اونٹ رکھے آئے او دا نام دمونے آندے نے میرے او بیٹے او سامان دا پتہ کوئی نہیں کدو مک جانے نے ذرا میرے اونٹ نو میرے قریب تے لے کے آؤ ویکھے آجے جنہ نے معافیاں منگیاں نے اونا دے انداز کیسے نرالے تے پیارے نے اسی تے آکڑے ہیں اسی تکبر دے اندر زندگی گزار چلے آئے پتہ نہیں کیڑے ویلے زندگی مک جانی آئے نہ آکڑا وخایا کارے نہ تکبر دے اندر آیا کارے نہ فخر دے اندر آیا کارے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ دے کولے اینا دا اونٹ جدا نام اینا نے دمور رکھے آئے اینا دے کولے اندہ جاندہ ہے تے انج ہاتھ جوڑ دینے اونٹ دے سامنے آندے نے اے اونٹ پامے تو جانورے پتہ نہیں کسے ویلے میرے کولو کمیاں کتائیاں ہو گئیاں ہونے تینو چارہ کٹ ملیا ہووے میرے والو تیرے تے کوئی زیادتی ہو گئی ہووے اوے دمون آج مینوں رب واسطے معاف کر دے رب دے دربار دے اندر میں بدلہ نہیں دے سکاں گا اللہ ذوالجلال دی قسم رب دا واسطہ دے کے کہنا چاہنا پر آما تے ظلم کیتا جے تے ویلا جے اج معافی مانگ لو سالاں دے سال لنگ جاندے نے پہنا دے دروازیاں تے نہیں جایا کر دے پہنیاں دا پہنا دا دروازہ نہیں لنگیا کر دے اے یار اگے پیچھے تے بعد دی گل
والے کئی ظالم پرا عید لے کے بھی پینا دے بوے نہیں جایا کر دے انہاں کملیاں نو پتہ نہیں جدو پین دے دروازے تے ویر ٹر جاندا ہے پین دا سر اونچا ہو جاندا ہے پین دے خوشی نال قدم زمین تے نہیں ٹکیا کر دے معذرت کر لے جے کسے تے زیادتی ہو گئی ہے ویکھ لے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے او پروانیو اج میرے کولو بدلہ لے لو رب دے دربار دے اندر میرے کولو بدلے نہ منگے اج آقا علیہ الصلوۃ والسلام ویکھ لو گھر آ گیا نے ویلا لنگدا جا رہا ہے اج 11 ربیع الاول دا دن بھی آ گیا ہے رات چھا جاندی ہے 12 ربیع الاول دی رات آ گئی ہے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر دیوا بالن لگیاں نے تے بالن واسطے دیوے دے اندر تیل بھی کوئی نہیں ختم ہو گیا ہے اپنی گوانڈن دے کول جاندیاں نے آندیاں نے میری ہمسائیے رب دا واسطہ یہ ادارا بالن لئی تیل ہی دے دے میں رج رج کے اپنے محبوب دا رات دے سناٹے دے اندر چہرہ ہی ویکھ لواں او یار 12 ربیع الاول دی رات نو تو اڈا لاہور جناب جگمگ جگمگ کردہ نظر آ رہا سی پاکستان دی گل نہیں میں مدینہ المنورہ دی بات کر رہا میں آقا علیہ الصلوۃ والسلام دے مبارک گھر دیاں گلاں کر رہا میں آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی امی عائشہ فرماندیاں نے میں رج رج کے اپنے محبوب پیغمبر دا چہرہ ہی ویکھ لواں او یار اج اسا آقا دا چہرہ ویکھیا نہیں پر تڑپ دا دل ترسدا ہے اللہ سونے خواب دے اندر ہی اپنے محبوب دیاں زیارتاں کروا دے اوے انہاں دا انداز کیسا ہوئے گا جیڑے رج رج کے آقا علیہ السلام دے چہرے دیاں زیارتاں کر دے ہون گے انداز کیسا پیارا تے نرالا ہے بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا ایک باری پھر کہہ دیو آواز کھولو یہ دی ذرا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اور جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا اور گل بڑی پیاری نوٹ کر کے لے جایا جے ایک سمت علی ایک سمت عمر صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ابو بکر عمر عثمان و علی ابو بکر عمر عثمان و علی اور سارے صحابہ دو زانوں جب بیٹھے ہوں گے مجلس میں جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہو
آقا علیہ الصلوۃ والسلام ویکھ لو رات مکدی نظر آ رہی ہے، فجر دا ویلا آ گیا ہے، صحابہ جماعت کرا رہے نے، نماز ادا کر رہے نے، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام انج کھڑکے دا پردہ ہٹا کے اپنے اجان سارا نو ویندے نے تے مسکرا پیندے نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ آندے نے اجے میں آیا ہی ہیں، پیارے پیغمبر علیہ السلام دے چہرے تے نظراں پہ جاندیاں نے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم آقا علیہ السلام دا چہرہ انج پیا لگدا ہے جویں ریل وچ رب دا قرآن نظر آ رہا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ویلا تھوڑا جہا اور گزر جاندا ہے، 10-11 بجے دا ویلا آ گیا ہے۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیاری عائشہ ذرا میری بیٹی فاطمہ نو تے بلا کے لے آؤ، ذرا میرے دل دے ٹکڑے نو تے بلایا جائے۔ یار اس محبوب نو اپنی شہزادی نال کنا پیار ہوئے گا، اس محبوب نو اپنی بیٹی نال کنیاں محبت ہون گیاں، جس نبی نے لوگاں نو اپنی بیٹیاں نال پیار کرن دے ول بتلائے نے۔ آقا علیہ السلام فرماندے نے من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وهو هكذا وسم اصابعه۔ جیڑا دو بیٹیاں نو پالدا پیار کردا ہے، جوان ہو جاندیاں نے تے نکاح انہاں دے کر دیندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جویں آ دو انگلاں قریب نے، بیٹیاں نال پیار کرن والا باپ قیامت والے دن انج میں محمد دے نال ہوئے گا۔ او محبوب پیغمبر علیہ السلام اپنی بیٹیاں نال کنیاں محبتاں کردے ہونگے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنے بابل دے ویڑے آ جاندیاں نے۔ آقا علیہ السلام نو غشیاں تے غشیاں آ رہیاں نے۔ بیٹی نے جدو بابل دیاں تکلیفاں میں کیاں نے تے بیٹی دیاں ڈول جاندیاں نے۔ آقا علیہ السلام نے بیٹی نو پریشانی دے عالم دے اندر ویکھے آئے۔ پیارے پیغمبر علیہ السلام نے بیٹی نو قریب کر لے آئے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میری بیٹی نہ پریشان ہویا کر، اج دے بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں، اج دے بعد تیرے بابل دے سارے دکھ مک جان گے، آج دے بعد تیرے ابو دے رستے دے اندر کوئی کانٹے نہیں بچھائے گا، آج دے بعد تیرے بابا نو کوئی پتھر نہیں مارے گا، تیرے ابو نو کوئی مندہ نہیں بولے گا، گال نہیں نکالے گا، آج دے بعد ساریاں تکلیفاں مک جان گیا۔ آقا علیہ السلام فرماندے نے اے میری بیٹی میرے نواسے کتے نے، میرے شہزادے اج نظر کوئی نہیں آ رہا ہے۔ حسن و حسین کو بلایا جاندا ہے، جدو اپنے نانا ابو دے ویڑے حسنین کریمین آندے نے پریشان جا ہو جاندے نے، سوچ دے ہونگے اگے جدو نانا ابو دے کول آندے سن، نانا ابو اٹھ کے تے اٹھا لیا کر دے سن، سینے دے نال لگا لیا کر دے سن، کندھے آتے سوار کر لیا کر دے سن۔ آج نانا ابو اٹھے نہیں، چار پائی تے لیٹے نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے شہزادیاں نو اپنے قریب بلاندے نے، انہاں نال پیار تے محبت دا اظہار فرما رہے نے۔ جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام ویکھ لو بیماری دے ایام تو گزر رہے نے۔ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا سوچ دیاں نے
آقا علیہ السلام بیمار ہویا کر دے سن تے دم کریا کر دے سن امی عائشہ فرماندیاں نے میں دم کرن لگ پئی اذهب الباس ربنا واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر السقم پیارے پیغمبر علیہ السلام دے جسم تے اما جان ہاتھ پھیر دیاں نے آقا علیہ السلام نے ہاتھ پکڑ کے پیچھے ہٹا دیتا ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایسا پیاری ہے دعاواں والے ویلے مک گیا نے دعاواں والیاں کڑیاں ختم ہو گئیاں نے ہن تے میں اپنے مالک نال ملاقاتاں کرنا چاہنا میں امی عائشہ تسلیاں دے رہیاں نے اللہ دے نبی جی نہ پریشان ہویا کرو پہلے نبیاں تے بھی تے آزمائشاں آئیاں نے پہلے نبیاں تے بھی تے پریشانیاں آئیاں نے اللہ شفا عطا فرما دے گا ویلا اور تھوڑا جیا گزرے آئے آقا لے آخری باتوں ذرا سماعت فرما لو جگہ دے پیر علیہ السلام جاندیاں پیغام کیڑا دے گیا نے الصلاۃ وما ملکت ایمانکم میری امت والیو نماز نہ چھڑے آجے نماز نال پیار کرے آجے نماز پڑھتے رہے آجے وما ملکت ایمانکم جھڑے تواڈے متحت نے انہاں تے ظلم نہ کرے آجے اپنی بیویاں تے ظلم نہ کرے آجے اور یار بڑے بڑے حاجی ویکھے نے بڑے بڑے نمازی تے تقوی والے تکے نے نماز پڑھ کے گھر جاندے نے تے بیوی نو گالاں کڈن لگ پیندے نے اپنے بچیاں نو گالاں کڈن لگ پیندے نے معاذ اللہ آ ویکھ لینا آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے اج اسی سمجھنے آئے اس نے مانی دے تے ماپے بڑے غریب نے انہاں کیڑا میرے کولوں آ کے بدلے لینے نے اوے ظالماں گل نوٹ کر کے لے جا جڑے بیویاں تے ظلم کرنے والے نے جے اے دے ماپے غریب نے عرش والا رب تے ہے وے قیامت والے دن تینوں جواب دینا پوے گا الصلاۃ وما ملکت ایمانکم آقا علیہ السلام ہے جو انگل دا اشارہ اوپر فرما رہے نے آقا علیہ السلام فرما رہے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی آقا علیہ السلام دا ہاتھ تھلے آگے آئے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام نو لٹا دین دیا نے یمنی چادر سفید رنگ دی پیارے پیغمبر علیہ السلام دے اوپر دے دیتی جاندی ہے اللہ دی قسم ہے اس چادر تے کلمے میں کوئی نہیں لکھے اس چادر تے چار کل بھی نہیں چے لکھے آج گناہگار بندے تے کلمہ لکھیاں چادریاں چادراں پائیاں جاندیاں نے ایت الکرسی لکھی والی چادر اس جان والے گناہگار اتے پا دیتی جاندی ہے پتہ لگا جدو جان والا بندہ چاندہ ہے آقا علیہ السلام دے جسم مبارک تے سفید رنگ دی چادر یمنی امی عائشہ دے دیندیاں نے اور دروازہ جیڑا مسجد وال کھولدا ہے اونوں جا کے ہلاندیاں نے کٹکٹاندیاں نے صحابہ دروازے تے آ گئے نے امی جان آقا علیہ السلام دا حال تے ذرا بتلاؤ نے تے اما جان دیاں ڈول جاندیاں نے آندیاں نے وے نبی تو جانا لٹان والے ہو ماتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تے فوت ہو گئے نے اپنے رب کول چلے گئے نے گہرام مت جاندا ہے صحابہ رون لگ پے نے گھر دے اندر دیواراں دے نال لگی حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے آندیاں نے اے میرے ابا جی مینوں بیٹی نو چھڈ کے تے ٹر گئے ہو ابو جان پیارے میرے
صبر تسلی بنڈے گا غم میرے تے ابو جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین پیارا کس نو ہن نانا جی بلاسی آدھیاں نے دس دا اج مدینہ منو سنجا پہ آ چوفیرے تو اڈے چنگی امن سدو دی گل نہیں کردہ لاہور کی گل نہیں جے کردہ لاہور سارا روشن نظر آ رہا ہے مدینے دی گل کر رہا میں جدن پیاری فاطمہ یتیم ہو جاندیاں نے آندیاں نے دس دا اج مدینہ منو سنجا پہ آ چوفیرے لے چل نال منو میں اپنے باپ پیارے میرے سیدہ فاطمہ یتیم ہو جاندیاں نے صحابہ پریشان نظر آ رہے نے 12 ربیع الاول والے دن امی فاطمہ فرماندیاں نے انہیں غم میرے تے آکے پہ گیا نے اے غم اگر چمک دے سورج دے پہ جاندے چمک دا سورج بھی اندھیر ہو جاندہ ہے آوے خلونا جدن لڈیاں پائیاں گئیاں نے جدن جشن منائے گیا نے جدن کیک کٹے گیا نے توبہ اللہ میری توبہ استغفر اللہ اس کیک تے آقا علیہ السلام دا نام محمد لکھے آئے آقا علیہ السلام دے نام تے چھریاں چلا دیتیاں گئیاں نے اوہ دس نہ ظالمان پھر اجے ساڑھے دے فتوے لاندے نے وہابی نبی دے بے ادب نے وہابی نبی دے گستاخ نے آقا علیہ السلام دیاں گستاخیاں تو کرے بے ادبیاں تو کرے اجے بھی جناب پیار دے دعوے کرنا ہے عشق رسول دے دعوے کس زبان نلتے کس منہ نل کردہ نظر آ رہے ہیں اللہ ذوالجلال دی قسمیں جدو آقا علیہ السلام دے نام مبارک دے کیک تے چھریاں چلائیاں نہیں ہے تیرا ہاتھ شال کیوں نہ ہو گیا تو زمین دے اندر دنس کیوں نہ گیا اللہ ذوالجلال نے تینوں مولتان دیتیاں نے رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں جدن خوشیاں کرنے جدن مٹھائیاں ونڈنے جدن جشن منانے تے جلوس کڑنے پیاری فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ روندیاں نظر آ رہیاں نے پیارے فاروق اعظم دینے غم دی وجہ تو نڈال دی وجہ تو جنہیں آکھے آقا دنیا تو چلے گئے نے میں او دی گردن اڑا دے مانگا پیارے صدیق آئے نے اوے پیارے عمر تلوار میں آن دے اندر داخل کر لے آن دے نے میں نہیں کرانگا پیارے صدیق بحث نہیں کر دے سدھا ممبر تے ٹر گئے نے خطبہ پڑھ دینے تے نال پڑھ دینے من کان یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت نال قرآن دی آیا مبارکہ پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا امات او قتلن قلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين حضرت عمر آندے نے
صدیق رب تیرا بھلا کرے انج لگدا اے ایت اج ہی نازل ہوئی ہے ہونی نازل ہوئی ہے سونیا زندگی مک جانی ہے کوئی پتہ نہیں ایک سا آیا ہے اگلا آنا بھی ہے کہ نہیں آنا جڑے 4 دن دی مہلت رب نے دتی ہے اپنے مالک نو راضی کر لئیے جے آمینہ دے لال نہیں رہ تے میری تیری کی حیثیت ہے میری تیری تے اوقات ہی کوئی نہیں جانا ہی جانا ہے جدو آخرت دے سفر دیاں تیاریاں ہون گیا انشاءاللہ رب ساڈی دنیا بھی بہتر بنا دیں گے اللہ آخرت بھی آباد فرمان گے میرے بڑے پیارے بھائی عمر فاروق صاحب اسٹیشن دے قریب تو تشریف لے آئے نے انہاں دی والدہ محترمہ کافی بیمار نے کینسر دی مریضہ نے دعا فرماؤ اللہ انہاں نو اپنی رحمت دے نال مکمل صحت کاملہ عاجلہ نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمد للہ رب العالمین